بس اس دین دی خاطر اجڑے نبی دا گھرانا ایسے رنگ وچ اجڑے نبی دا گھرانا جو نبی دے پتر دا کفن کوئی نہیں دھی دی چادر کوئی نہیں پہنی جیڑی غریب ہوئے نڈو کم کدا نہیں کرے نیاں ایک تا بھیرا مریدا نہیں دیکھ سکدیاں دو جا بھیرا دے قاتل نال الینیاں نہیں او شریف ازدارو تیرے دین دی خاطر علی دی دی کربلا دوہے کم اکٹھے کی دن ستر قدم تے بکھر لیو بھیرا مرین دی زینب آپ نٹھے تے جدہ ضربہ چل دیا نٹھیا نیسنا تے برداشت نستیا عمر صاد نال زینب بولی بھی آپے تے دیکھ کے یہ کجا دکھڑی ہے یبن سعد تنظرو و یقتلو ابو عبداللہ او کمینہ تو دیدا کھڑے میرا حسین مرینہ بھی ہے اجرکم من اللہ اجرکم من اللہ بھرا مرا کے علی دی دھی چادر لٹا کے آپ اندازہ کر بھرا بیمار ہوئے نا تیری توجہ واسطے ایک لفظ کم بھرا بیمار ہوئے نا تے بہنی کو پتہ لگے بہنی کھڑ نہیں سکدیاں بھج پونی ہیں آپ اندازہ کر کربلا ڈھاوی دی ڈھل دی دی گر حسین بیمار نہیں شمر دے خنجر تلے مریدا بھی یہاں علی دی دی دے دی رہی ہے تے زینب نہیں آئی ضربہ چل دیا رہی ہیں تے زینب نہیں آئی تیرا ضربہ چل گئی ہیں جنجالے ہو حسین دا سر نو کے نیزہ تے آئے تے زینب نہیں آئی اللہ گواہی نے رات ڈھل پئی ہے تے زینب نہیں آئی جدہ یارہ محرم دا دی چڑھے نا اس ویلے علی دی دی حسین دی لاش تے آئیے تے انج نہیں آئی جی میں بھیڑا آنی ہے روایت آ دیئے ایویں دوئے ہاتھ گردن دے نال بدھائی ودی آئی تے گھوڑے تو انج لتھی ہے جی میں نامی دی دیوار غازی گھوڑے تو لتھا ہا غازی گھوڑے دی بلندی تو لتھا زینب گھوڑے دی بلندی تو نہیں اوٹھ دی بلندی تو لتھی ہے او شریف ازادارو غازی اوکھا لتھا غازی دے بازو کوئی نہ نہیں دے بازو موجودن لیکن ہاتھ بدھے ویان علی دی دھی جنا اٹھ تو لچھی ہے کئے ملے اٹھ دی آئی ود جھڑ پون دی آئی ود اٹھ دی آئی ود جھڑ پون دی آئی لوگ سوال کرے لیل بیمار آئی زخمی آئی کمزور آئی نہیں نہیں روایت لوزنا کمزور نہیں بیمار نہیں زخمی نہیں ود باندھی کیوں آئی کہے جھرا تو حسین دی کٹی ہوئی انگل ملے اجرکم من اللہ اجرکم من اللہ ازدارو گئے جا تو بھرا دے گوش دا ٹکڑا ملے آ زینب جھڑ پو گیا گوش دے ٹکڑے تے موان رکھیا بی بی آدی ای حسین بھیڑ شام بھائی وے دی ای اللہ گواہے ٹر دی آئیے تلے ریت آئی اتے حسین دلاش آئی اتے پتھران دا ڈھیر آئی تو سنی ٹاؤزی جدہ بھیڑا ملڑا نین تلے چار پائیوں نین اتے بھیرا دلاشوں نین اتے کفانوں دیا اللہ گواہے جدہ زین بھائیے کربلا دی گرم ریت آئی اتے رسول دے پتر دلاش آئی اُتے پتھروں نہ ڈھے رہی جنہ بھیڑا دین ہولے ہولے کفن ہٹے دین زینب کفن نہیں پتھر ہٹائے نا اللہ گواہے جنہ پتھر ہٹ گئے رو کے آدھی گھڑیے اُرید و انو کبیل وجہ گیا خیا بی بی آدھیے میں نہ دل دہا تیرے چہرے دے بوزے دے ذات تیرے بدن کربلا تیرا سر کوفہ بی بی آدھی حسین میرا دل دا تیرے سینے دے بوسے دے سا بی بی آدھی کیا کرا گھوڑے بھج گئے سینے دیا ہدیاں پشت نال لگ گئے نا بی بی کوئی جا چمیے یا کوئی نا اس علاقے آلے وزات فمہا علا نہر الحسین زینب اپنا موسا
کٹیاں یا رگا دے ون رکھایا بی بی آدھی میرے دالا لا آلے نب شام بائی ویدی اللہ لعنت اللہ للقوم الظالمین والسیعلم اللہ